آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. ہر قسم دی حمد و ثنا او اللہ جیڑا ساری کائنات دا اکیلا نظام چلانے والا. مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریا محبوب خدا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام نو اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنی زندگی اندر رب دا قرآن سنانا، اللہ دے قرآن دیاں دعوتاں دینی ہے. تے میرے آمینہ دلال علیہ الصلاۃ والسلام نے
اپنی 63 سالہ زندگی دے اندر اللہ رب العالمین نے 23 سال نبوت دے عطا فرمائے، اور نبوت تو بعد آمینہ دے لال علیہ السلام نے اینی محنت کی تھی، تسی دور تک جتھوں تک اپنی نظر دوڑاؤ آج توانوں نظر آ رہا ہے پئی رب العالمین دا ہر پاسے چرچا ہے، اور جتھے اللہ ذوالجلال دا چرچا ہے اوتھے میرے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا بھی نام ہے۔ اور رب نے اعلان فرمایا ہے، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، پریشان نہیں ہونا، گھبرانا نہیں، غم نہیں کرنا، ہمت تے حوصلہ نہیں چھڑنا، اور جتھے تک میں رب دا نام ہوئے گا اتھوں تک میرے مصطفیٰ دا بھی نام ہوئے گا۔ کیسی عظمت ہے اور کیسا پیار ہے۔ میرے آمین امدلال علیہ السلام نے بڑیاں محنتاں کیتی ہیں۔ آقا علیہ السلام ایک بندے نو اللہ دے قرآن دیاں دعوتاں دے رہے نے۔ آمین امدلال علیہ السلام ایک بندے نو رب دا قرآن سنا رہے نے۔ کیتے آقا مکے دے بازاراں دے اندر، کیتے میرے مصطفیٰ علیہ السلام طائف دیاں وادیاں دے اندر، کیتے میرے آمین امدلال علیہ السلام لوکاں دیاں محفلاں دے اندر، کیتے میرے پاک پیغمبر علیہ السلام لوکاں دیاں بیٹھکاں دے اندر اور بیٹھ کے رب دے قرآن دی دعوت دے رہے نے۔ اور میرے مصطفیٰ علیہ السلام نے جدو دن رات ایک کر دیتا ہے اللہ دے دین دی خاطر، نہ میرے مصطفیٰ علیہ السلام نے رات ویکھی، نہ میرے آمین امدلال علیہ السلام نے دن ویکھیا، نہ میرے محبوب علیہ السلام نے گرمی ویکھی، نہ میرے آمین امدلال علیہ السلام نے سردیاں ویکھیاں، اور نہ میرے پاک پیغمبر علیہ السلام نے مشکلاں پریشانیاں غم ویکھے۔ اور رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، پھر رب نو مجبوراً ایک گل کہنا پہ گئی ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ سورت دا نام سورہ الکاف ہے، سپارہ 15۔ تے اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تسی پریشان نہ ہو، تسی جنیاں محنتاں کر دی دیاں، آقا تواڈی محنت اندر کوئی شک والی گل ہی کوئی نہیں ہے۔ اللہ فرماندے نے، بسم اللہ الرحمن الرحیم، اور رب العالمین دا قرآن کہہ رہے ہیں،
اللہ فرماتے نے فلا اللہ کا باقی النفس کا علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ اللہ عزل جلال والی کرام فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں دے پیچھے اگر تسی اپنی جان بھی ختم کر دو گے، انہاں دے پیچھے اگر تسی اپنی جان بھی ختم کر دو گے، اے پھر بھی بے ایمان بے ایمان والے تو دے ایمان نہیں لے کے آن گے، تو کلمہ نہیں پڑھن گے۔ اللہ فرماندے نے آواز دی ہے فَلَا اللہ کا باقی النفس کا علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ او قرآن دیو پروانے ہو اردہ گرو تو آن والے ہو، اللہ ذوالجلال والی کرام نے اپنے محبوب پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیا محنتاں دا جدوں میرے پاک پیغمبر علیہ السلام دی محنت ویکھی ہے، آقا نہ دن ویکھ دینے، آقا نہ رات ویکھ دینے، میرے پاک پیغمبر علیہ السلام او کیتے میلیم دے اندر جا کے رب دا قرآن سنا رہے نے، او کیتے آمینہ دلال علیہ السلام لوکاں دیاں بیٹھکاں دے اندر بہ گئے رب دا قرآن سنا رہے نے، اور کتے میرے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میلیم دے اندر جاگے، لوگ بازارم دے اندر جاگے رب دا قرآن سنا رہے ہیں تے اللہ ذوالجلال والی کرام نے جنہوں میرے مصطفیٰ علیہ السلام نے دعوت ویکھی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی محنت ویکھی ہے، رب نو یقین ہو گیا واقعی آمینہ دلال علیہ السلام اور دین دی خاطر محنت کر رہے نے۔ اللہ فرماندے نے فلا اللہ کا باقی النفس کا علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ اور لوگوں رب پھر کسی دی محنت نو ضائع تے نہیں کریا کر دے، رب فرماندے نے سونیا انہاں لوکاں دی خاطر پریشان نہ ہو، اے میرے محبوب پیغمبر جی انہاں لوکاں دی خاطر تکلیفاں نہ برداشت کرو، اے سونیا انہاں لوکاں دی غماں دے غماں نو اپنا بوجھ نہ بناؤ۔ اے بے ایمان والے لوگ انہاں نو جنہ تسی دسو گے انہاں ہی تانوں جھوٹا ثابت کرن دیاں کوششاں کرن گے۔ تے اللہ ذوالجلال والی کرام دے قرآن دا ایک اور مقام نوٹ فرما لو، تے رب العالمین دا قرآن بڑے ہی پیارے انداز نال اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے والا سوف یعطیک ربک فترضی۔ بڑے ٹھلے ٹھلے بیٹھے ہو قرآن سن گئے،
او سبحان اللہ دی چھل پایا کر یار اللہ فرماندے نے والا سوف یعطیک ربک فترضی محبوب سونیا میں رب تینوں کلا نہیں چھڈاں گا محبوب میں رب تینوں پریشان نہیں ہوندا گا اے میرے آمینہ دلال علیہ السلام دے میں تانوں اینا دواں گا تسی راضی ہو جاؤ گے او سونیو قرآن دے پروانیو نوٹ فرماندے جانا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ سونیا اونی دیر تک میں آمینہ دلال تیرے تے راضی نہیں ہواں گا جنی دیر تک میرا ایک ایک امتی بھی جہنم دے اندر ہوئے گا سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دیا محبتہ کی نیانے میرے آقا فرماندے نے اللہ سونیا میں آمینہ دلال اونی دیر تک تیرے تے راضی نہیں ہواں گا جنی دیر تک میرا ایک ایک امتی جہنم دے اندر ہوئے گا اللہ میں قربان جاواں اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم آپ علیہ السلام فرماندے نے اے میرے مالکا میں انی دیر تک تیرے تے راضی نہیں ہواں گا جنی دیر تک میرا ایک ایک امتی تیری جہنم دے اندر داخل ہو جائے گا میں صدقے تے قربان جاواں اور لوگوں 9 ہجریے ایک لمبی داڑھی والا بابا میرے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے نمازاں بھی پڑھ دے میرے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے جمعہ بھی پڑھ دے تے جمعہ بھی پڑھ دے تے جمعہ پڑھ دے نمازاں پڑھ دے او مومن لوگو جان دے جڑا بندہ نمازی ہوندا اللہ او دے متھے تے محراب پا دیندے نے اونوں مومن آکھیا جاندا اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے مگر ایک بندہ نمازاں بھی پڑھ دے جمعے بھی پڑھ اے دے متے تے محراب بنے ہوئے تے اتو ہو رہے وچو ہو رہے اور جنوں رئی خود رئیس المنافقین کیا جاندا ہے تے اے دا ایک بیٹا عبداللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا یار ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا پروان ہے اور قسمت دی گل ہوندی ہے اور لوگوں ایک ہی خاندان دے اندر ایک بیٹا آمینہ دلال دا یار ہے آمینہ دلال دا کلمہ پڑھن والا ہے تے باپ منافق ہے کتے باپ نبی دا یار بنے ہے اور کتے بیٹا آمینہ دلال دے مخالف لڑائیاں کر دے اور لوگوں ایک قسم دیاں گلہ ہویا کر دی ہے اور جنوں رب عزتہ عطا کر دے اور جنوں رب ہدایت عطا کر دے اے نصیبہ او دے انہوں ہی ملیا کر دیا سبحان اللہ میں قربان جاواں تے لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دا یار ہے تیر خود رئیس المنافقین نو کیا جاندا ہے ایک دن میرے آمینہ دلال علیہ السلام دے مگر اے جمعہ پڑھ دے جمعے تو بار میرے پاک پیغمبر علیہ السلام دے منبر دی بائی نو پھاڑ کے کہندا اے مکے والیو
میں گواہی دینا وا اے آمینہ دا لال سچا ہے، اے میرے آمینہ دا لال جھوٹا ہو سکدا نہیں نہ ہو سکدا۔ تے باہر جا کے کہندا او مکے والے اسی اس دا پان والے جدو اسی مدینے چلے جاواں گے انہاں نو مدینیوں کڈ کے اسی ذلیل کر دواں گے، معاذ اللہ نعوذ باللہ، اسی عزتاں پان والے اے ذلیل ہون والے۔ تے لوگو اللہ بندے دی ظاہری ٹیپ ٹاپ نو نہیں ویکھیا کردا، اللہ بندے دا تقوی ویکھیا کردا، اللہ بندے دی پرہیزگاری ویکھیا کردا، اللہ بندے دا ایمان ویکھیا کردا۔ اوے دا اے مطلب نہیں بھئی اینے آمینہ دے لال دے مگر نمازاں پڑھ لئیاں اے دے متھے تے میرا بن گیا، اے بندہ بڑا ہی نیک ہے، بڑا ایمان والا بنے ہے، بڑا سچا بندہ ہے، اے دا اے مطلب نہیں۔ اور جنہیں وڈے وڈے مفتیاں دے مگر نمازاں پڑھیاں جمعہ پڑھیا انہاں دے درس دروس انہاں دے سنے نے، تے درس دروس سن کے اے بندہ مومن بن گیا ہے۔ اوے رے گلاں دے میرا رب جاندا ہے، بندہ اتو ہو رے تے وچوں ہور نکلیا جاندا ہے۔ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ایک دن میرے اتواڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا پروانہ اپنے باپ کو بیٹھا، باپ مرن دے قریب آ گیا، ہڈیاں دا ٹانچہ بن گیا، رب کول جام دیاں تیاریاں کر رہے ہیں، تے اپنے بیٹے نو بلا کے کہندا ہے عبداللہ میرے کول آ، تے کہندا ہے عبداللہ جا کے اپنے نبی نو کہہ دئی پئی میری نماز جنازہ ہی پڑھا دیو۔ اور لوگو بیٹا جیڑا اے کہندا ہے ابو جی میں کیڑے منہ نال جا کے آمینہ دے لال نو کہواں، سونیو میرے ابو کہہ رہے نے میری نماز جنازہ آمینہ دے لال ہی پڑھا دے۔ اور لوگو بیٹے نو باپ دیاں کرتوتاں دا پتہ ہے، اور بیٹا کہندا ہے ابو جی تواڈے کول کیڑا کوئی ایسا ہتھیار بھی نہیں رہیا جیڑا تسی آمینہ دے لال دے خلاف استعمال ہی نہ کیتا ہوئے۔ ابو جی اور تواڈے کول ہون کیڑا ایسا کوئی ایسا ہتھیار بھی نہیں رہیا اور جیڑا تسی آمینہ دے لال دے خلاف استعمال نہ کیتا ہوئے۔ اور قدم قدم دے میرے آمینہ دے لال نو تکلیفہ پہنچائیاں، قدم قدم تے میرے پاک پیغمبر علیہ السلام نو پریشانیاں دیتیاں، قدم قدم تے میرے پاک پیغمبر دے اتے غم تے مصیبتہ ٹائیاں۔ تے ابو جی میں کیڑے منہ نال جان کے آمینہ دے لال نو کہواں۔ اور لوگو اے رئیس المنافقین نو بھی پتا ہے، تے کہندا سوئے میرے بیٹے گل سن لا، میرے تو وڈا پاپی تے زانی کوئی نہیں مگر تیرے نبی تو وڈا کوئی رحیم تے کریم بھی کوئی نہیں ہے۔ سبحان اللہ۔ اور لوگوں اندازہ فرماؤ مشرکین مکہ نو بھی پتہ ہے آمینہ دے لال حق بولیا کر دینے، مکے والیاں نو بھی پتہ ہے نبی جھوٹ نہیں بولیا کردا، مگر گل کی ہے جے اگر اسی آمینہ دے لال دا کلمہ پڑھ لیا
تے لوگ سانو تانے مارن گے، لوگ سانو مینے مارن گے، لوگ ساڈا مذاق کرن گے۔ مسلمان ہو گیا، نبی دا یار بن گیا، اے حق دی طرف چلا گیا، لو جی منہ پھیر لو، برادریاں ٹوٹ گئیاں، رشتہ داریاں ٹوٹ گئیاں، گھروں کٹ دیتا جائے گا، اور لوگوں میں قربان جاواں یہی تے گلا میرے نبی دے یاراں نے بھی کیتیاں تے سب کچھ لٹا کے نبی دے یار ہی بن گئے نے۔ اللہ اوے آج بھی اس معاشرے اندر یہی گلاں پھر دہرائیاں جا رہی ہیں۔ حضرت جی قاری صاحب جی کی کریے، سانو پچھلیاں دا منہ ماردا ہے، ساڈے وڈے وڈیریاں دا منہ ماردا ہے، اسی انہاں دا دین چھڑ کے اگر ادھر آ گئے تے لوگ ساڈی بےزتی کرن گے۔ اللہ لوگ ساڈا مذاق اڑان گے، اسی جے درباراں تے نہیں جاواں گے لوگ گلاں کرن گے، اسی پیراں کول نہیں جاواں گے لوگ ساڈے تمسخرے کرن گے۔ او وا سونیا میں تیرے تو قربان جاواں، تیرے یاراں تو قربان جاواں۔ انہاں نے اس گل دی پرواہ کیتی نہیں کیتی، اور تائیں تے رب نے انہاں نو دنیا اندر عزت عطا کیتی ہے، تائیں تے رب نے انہاں نو آخرت دے اندر بھی کامیاب کر دیتا ہے تو دنیا اندر بھی کامیاب کر دیتا ہے۔ تائیں تے رب نے قرآن اندر کہہ دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، او سونیا میں تیرے یاراں دے راضی اے میرے تے راضی اے۔ سبحان اللہ، وا سونیا میں تیری عظمت تو قربان جاواں، میں تیری شان تو قربان جاواں، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا یار، میرے آمینہ دلال دا پروانہ عبداللہ روندا روندا آمینہ دلال دے کول چلا جاندا ہے، تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عبداللہ کی گل بڑا ہی پریشان نظر آ رہے ہیں، عبداللہ کی گل چہرے تے رنگ تیرے اوڈے اوڈے نظر آ رہے نے، اے کہندا سونیو اج تانوں کیڑے منہ نال میں گلا دساں، تے میرے آقا فرماندے نے عبداللہ دستے صحیح کی مسئلہ بن گیا، کہندا سونیو میرا ابو فوت ہو گیا، میرا ابو اوے جنہیں قدم قدم تے تانوں پریشانیاں دیتیاں نے، آقا میرا ابو اوے جنہیں تانوں قدم قدم تے پتھر مارے، آقا میرا ابو اوے جنہیں قدم قدم تے تواڈا مذاق اڑایا، تے سونیو آج میرا ابو فوت ہو گیا، تے میرا ابو کہہ گیا عبداللہ اپنے نبی نو کہہ دیں میری نماز جنازہ پڑھا دے ہو، تے میرے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام فرماندے نے عبداللہ میں آمینہ دلال تیرے ابو دی نماز جنازہ پڑھانو تیار ہاں۔ اس طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اگے ودے نے نماز جنازہ پڑھان واسطے تیار ہو گئے نے، تے ایویں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا بازو پکڑ لیندے نے، تے کہندے نے سونیو اے اوہی بندہ ہے جنہیں تانوں طرح طرح دی تکلیفاں دیتیاں، آقا اے تے منافق بندہ ہے، فرماندے نے سونیو اے تے او رئیس المنافقین بندہ ہے جنہیں تواڈا ہر جگہ تے مذاق اڑایا، تے میرے آقا فرماندے نے اب میرے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام فرماندے
فرماندے نے اے عمر میرے کول میرا یار عبداللہ نہیں ویکھیا جاندا میرے کول میرا یار پروانہ عبداللہ نہیں ویکھیا جاندا تے نال میرے آقا فرماندے نے عمر اور میں ادو تک نماز جنازہ اپنے یار دے ابو دی پڑھانوں تیار ہاں جدوں تک کائنات دا رب مینوں نہیں روکے گا تے پتہ کی چلیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم او کاموں کی والے ہو اردا گرد آن والے ہو قرآن و سنت دیو پروانے ہو اور میرا نبی اینا رحیم ہے اینا کریم ہے اینا شفقتہ کرنے والا ہے میرا نبی تے اودا نماز جنازہ پڑھانو تیار ہے اور جنہوں تھام دے تکلیفہ دیتیا گئی ہیں جگہ جگہ تے میرے نبی نو پریشان کیتا گیا ہے اور لوگوں آج تسی اپنے ماں باپ نو معاف کرنے واسطے تیار نہیں بہنا پائیاں کول منہ موڑ لیا رشتے داراں کول منہ موڑ لیا انہیں میرا حق کھادا ہے میں تے اے دے نال اپنا مرن جونی مکا لیا اے میرا ویر ہے انہیں میرے نال زیادتیاں کیتیاں نے میں اے دی نماز جنازہ دے اندر شرکت نہیں فرمانی او کاموں کی والے ہو او کی تو آڈے تو آڈا آمینہ دے لال دو زیادہ دکھے اور جنہ دکھ میرے نبی نو ملے میرے پاک پیغمبر علیہ السلام پھر بھی اپنے دشمنانو معاف کرو آسے تیار ہو گئے نے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم او کاموں کی والے ہو میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنا لوا مبارک نکالیا تے عبداللہ دے ابو دے منہ اندر پا دیتا میرے آقا فرماندے نے عبداللہ اے لواب اوئے اگر کوڑے کنویں دے اندر پہ جائے اور کوڑے کنویں دا پانی میٹھا بم جاندا ہے میرے آقا فرماندے نے عبداللہ اے لواب اوئے اگر صدیق دی اڈیاں تے لگ جائے تے صدیق دی اڈیاں دے اتے جڑا ساپ نے ڈنگ مارے ہے او ساپ دا زہر ختم ہو جاندا ہے اور میں قربان جاواں میں صدقے جاواں میرے آقا فرماندے نے عبداللہ اے لواب اوئے اگر جابر دی ہڈیا دے وچ پہ جائے تے 1400 صحابہ کھانا کھا جاندے نے تے رب ذوالجلال دی قسم ہے نہ کھانا مکدا ہے نہ روٹیاں مکدیاں نے تے پھر میں کیوں نہ کہہ جاواں ایک چھوٹا جیا لیلا تے سوا سر دانے سی جڑے 1200-1400 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کے نالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکر دیاں اہل حدیثہ تو سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں اور جیدیاں انگلا چون اور جیدیاں انگلا چان نو چیر دیاں اللہ اللہ میں قربان جاواں اور لوگوں پتہ کی چلے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
میرے نبی دی محنت ہی بڑی ہے، اور میرے نبی نے محنت بڑی کر دی تھی دین دی خاطر، تے کلا لعاب نہیں پایا، بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے جسم دا مبارک کرتا اتار کے عبداللہ دے ابو دو کفن بھی پہنا دیتا ہے، تے اللہ ذوالجلال دا قرآن نوٹ فرما لو، ادھر میرے پاک پیغمبر میرے اپنے پیارے عبداللہ دے ابو دا 70 مرتبہ نماز جنازہ پڑھانو بھی تیار نے، تے رب دا اعلان نوٹ فرما لو، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، تے رب العالمین دا قرآن نوٹ فرماندے جاؤ، اللہ فرماندے نے استغفرت لہم ام لم تستغفر لہم لن یغفر اللہ لہم ان اللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ فرماندے نے سونیا پاویں تو اس منافق دا 70 مرتبہ بھی نماز جنازہ پڑھا دے، میں رب نو کدی بھی معاف نہیں کراں گا، میں رب دے گناہاں دے کدی بھی پانی نہیں پھیراں گا۔ اور لوگو ویکھو نبی اپنے یار دے ابو دا نماز جنازہ 70 مرتبہ پڑھانو تیار ہے، مگر اللہ پھر بھی معاف کرنو تیار ہی کوئی نہیں۔ اللہ ایڈی منافقت کسی نال چنگی نہیں ہوندی، ایڈا حسد کسی نال چنگا نہیں ہوندا۔ اگر اللہ نے انہوں عزت دیتی ہے، او دا مقام تے ویکھ، او دی محنت ویکھ، او دی کشش ویکھ، او دا جذبہ تے ویکھنا۔ اللہ جے ماڑی چنگی گل بھی ہو جائے اور نوجوانوں معاف کر دیا کرو، کہ تہاڈا غم بہت ہے، آمین نام دے لال تو بہتا تے نہیں نہ ہو سکتا۔ اللہ ویکھو نا میرے پاک پیغمبر دی محنت کنی ہے، میرے اتواڑے آقا جناب محمد کہہ دیو ذرا صلی اللہ ہو۔ مینوں پتہ نہیں سمجھ کیوں نہیں آندی پئی، جدوں نبی دا نام آندا ہے اسی کہنے ہیں ساڑی جان بھی نبی تو قربان ہے، تے جدوں نبی دا نام آئے تے پھر درود ایڈی ہولی پڑھو، اے پھر مومن تے نہیں نہ ہو سکتا بندہ۔ پئی پتہ لگے کوئی بندے بیٹھے نے، کوئی سنن آئے نے، ذوق شوق رکھ دے نے، تے لوگوں میرے تواڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اس طرح نا گھر دے اندر بیٹھے نے، تے امیر حمزہ رضی اللہ تعالی عنہ شکار واسے نکلے نے، تے ادھر ابو جال آ گیا، تے آ کے آمینہ دے لال نو مار دے پیا، میرے نبی نو گالیاں نکال دے پیا، میرے آمینہ دے لال دا مذاق اڑان دے پیا، تے سارا منظر لونڈی اپنے اکھاں دے نال تک دی پئی ہے۔ جدو ابو جال نے انیاں گلا کر کے ٹر گیا، نال ہی امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آ جاندے نے، او کاموں کی والے ہو میرے امیر حمزہ نے حی اسلام قبول نہیں کیتا، تے مگر میرے پاک پیغمبر علیہ السلام دے نال امیر حمزہ دا دورہ تیرا رشتہ ہے۔ او کیویں؟ جس لونڈی دا دودھ میرے نبی پاک نے پیتا نا، اسے لونڈی دا دودھ حضرت امیر حمزہ نے بھی پیتا ہے، تے نبی پاک علیہ السلام امیر حمزہ دے بھتیجے لگدے نے۔ اللہ اللہ، تے اس طرح نہ آئے تے اے لونڈی کہندی ہے امیر حمزہ تو مر کیوں نہیں گیا چنگا ہوندا۔ امیر حمزہ بڑی پریشان ہوئے، اج لونڈی نے گل کہہ دیتی ہے، وجہ کی بنی ہے؟
تے نال فرماندی او قریشیو تسی بھی ڈوب گئے مر کے کہ مر کیوں نہیں گئے؟ امیر حمزہ نو یہ سارا واقعہ دس دیے تے کہندی ہے حمزہ ایسا ابو جہل آیا تے نبی پاک دے ماردا گیا گالیاں دے کے گیا نبی پاک دا مذاق اڑا کے گیا اگر میرے پیارے آمینہ دے لال دا اج عبداللہ زندہ ہوندا تے میں ویکھ دی کون نبی پاک دے نال نبی پاک نو مار کے جاندا ہے میں صدقے تے قربان جاواں اس طرح میرے حمزہ فوراً نکل جاندے نے جا کے ویکھیا ابو جہل اپنے یاراں دے اندر بیٹھ کے گلاں کردا اے پیا میں آمینہ دلال نو گالیاں دے کے آیا معاذ اللہ میں آمینہ دلال نو دھمکیاں لگا کے آیا میں پاک پیغمبر نو مار کے آیا امیر حمزہ فرماندے نے ابو جہل گل سن لے میری جیڑی اکھ نال تو میرے نبی نو ویکھے گا میں او کو اکھ کڈ کے رکھ دیاں گا امیر حمزہ جیڑی انگلی تو میرے نبی وال کرے گا میں تیری انگلی کٹ کے رکھ دیاں گا تے میں صدقے تے قربان جاوا تے نبی پاک نو خوش ہونا چاہیے سی نا بھئی میرا بھتیجا میرا بدلہ لے کے آیا آج یہ تھی کسی نے کوئی مار دینا کہ نہ بلے بلے شیرا تو بڑی ہمت وکھائی اور بڑی جرت وکھائی تو تے بندہ ہی نہیں کھندن دیتا اللہ واہ سونے میں تیری عظمت قربان جاوا میرے آقا صلوات و سلام نو آگے امیر حمزہ دس دینے تے نبی پاک فرماندے نے حمزہ تو جو کر کے آیا میں تیرے تے خوشی نہیں ہویا پتہ کی چلیا حریصٌ علیکم بالمؤمنین رؤوف الرحیم او میرے نبی تے معاف کرن واسطے آئے نے آقا بدلے لین واسطے نہیں آئے آج نکیاں نکیاں گلاں چوں برادری کو دور ہے بھائی بھائیاں کو دور ہے بیٹے بیٹیاں کو دور ہے اللہ میری توبہ انیاں نفرتاں شیطان نے ساڑھے اندر پا دیتیاں نے اور لوگوں ویکھو تے صحیح میرے نبی فرماندے نے حمزہ میں تیرے تے راضی کوئی نہیں ہویا انج تے تو پاویں سارے کافرانو مار دے لکھن والے نے بڑا پیارا لکھیا فرماندے نے انج تے تو پاویں سارے کافرانو مار دے میں نہیں راضی پاویں مکہ اجاڑ دے میں جے منو جے راضی کرنا ایتا کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی جوک حبیب والی سینے نو ٹھار دیے تے میرے پیارے امیر حمزہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم نے دسو تے کیویں تسی راضی ہو گئے تے آقا فرماندے نے جے انجی تو راضی میرے سونے پیاریا امیر حمزہ فرماندے نے جے انجی تو راضی میرے سونے تاریا کلمہ پڑھا دے منو رب دے پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا لا
الہ الا اللہ والی بولی کلیجے ٹھار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی تے میرے پاک پیغمبر علیہ السلام دا پتیجا آمینہ دلال نے امیر حمزہ نو کلمہ پڑھایا اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمدن عبدہ ورسولہ مسلمان ہو گئے نے میں قربان جاواں ایسا میرے تواڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمان نے ایک آن والا آیا اے دا نام ابن رکان ہے اے بڑا منیا تنیا پہلوان اے دا بڑا ہی نام ہے کوئی بندہ اے دے نال لڑ نہیں سکدا کشتی نہیں کر سکدا جیڑا کشتی کردا ہے منٹ تو پہلے ڈیک کے رکھ دیندا ہے اللہ کہندا سونیو میں کلمہ پڑھنا چاہنا مسلمان ہونا چاہنا تہاڈا مرید بننا چاہنا تے میرے آقا فرماندے نے ابن رکانہ پڑھ کلمہ اس تو وڈی کیڑی خوش نصیبی دی بات ہے کہندا ہے آقا میریاں کچھ شرطاں نے آقا فرماندے نے ابن رکانہ دس تیری کیڑی شرط ہے کہندا ہے سونیو میں تواڈے نال کشتی کرنا چاہنا اللہ حالانکہ میرے نبی لڑائی واسطے نہیں آئے کشتی واسطے نہیں آئے مگر آقا فرماندے نے ابن رکانہ اگر کشتی کر کے تم میرے کلمہ پڑھ لویں گا تو میں محمد کشتی کرنوں بھی تیار ہاں صلی اللہ علیہ وسلم اللہ تے فرماندے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ابن رکانہ کہندا ہے آقا جی جاؤ لنگوڑ پا کے آ جاؤ کچھا پوچھا پا کے آ جاؤ تے میرے آقا فرماندے نے ابن رکانہ میں آمینہ دا لال اسی طرح ہی لڑائی کراں گا تے آمینہ دلال علیہ السلام نے کشتی جدوں کیتی نا میرے نبی نے ایویں ہاتھ ماریا ابن رکانہ پراں جا کے ڈگ گیا تے ویکھن والے کہندے نے ابن رکانہ گل کی ہے تو ایڈا پہلوان ہے اج پہلی دفعہ تینوں نبی نے ڈیگ دیتا ہے تے کہندا میرا پیر ہی پھسل گیا اللہ پھر آیا ایک بکری نال میرے نبی نو تحفے بھی دیتی 3 بکریاں نال لے کے آیا صحیح مسلم دی حدیث ہے بخاری شریف دی حدیث ہے تے پھر کہندا ہے آقا دوبارہ پھر لڑو میرے آمینہ دلال نے ایویں پھر ہاتھ لایا پھر جا کے ڈگ گیا کہندا پھر پیر پھسل گیا تیجی دفعہ پھر ہاتھ لایا تے پھر پیر پھسل گیا 3 بکریاں دے دیتی ہیں تے جا کے نا سیر تے جا کے بہ جاندا تے ٹلے دے منہ نہ کہندا ہے آقا میں ہن گھر نوں جاواں آقا فرماندے جا پھر کہندا سونیو میں گھر نوں جاواں آپ فرماندے نے ابن رکانہ جا کہندا میں گھر جاواں گا تے پوچھن گے بکریاں کیتے نے چلو ایک بکری دی ہوئی میں کہہ دیاں گا بھیڑیا کھا گیا اور دوجی دا پوچھن گے میں کی جواب دواں گا تیجی دا پوچھن گے تے کی جواب دواں گا تے میرے آقا فرماندے نے ابن رکانہ ایویں بکریاں تو رکھ لے تے ابن رکانہ کہندا سونیو مینوں کلمہ پڑھا کے مریدی کر لے آؤ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم
اور لوگوں میرے پاک پیغمبر نے دین پھلام دی خاطر بڑیاں مصیبتاں تو گزرے نے، میرے آقا علیہ السلام نے اللہ دا کلمہ کو گڈن واسطے بڑیاں تکلیفاں دا سفر طے کیتا ہے، او دی ایک اکیلڑی جان سی، او دی ایک اکیلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، گل سچی تے میٹھی زبان سی، تائیوں اے سارے جہان تے چھا گیا۔ سبحان اللہ، رب ذوالجلال دی قسم ہے، جیڑا بندہ حق بیان کرے، سچ بیان کرے، او دے سارے دشمن ہو جاندے نے، اپنے بھی دشمن، بیگانے بھی دشمن، ہمسائے بھی دشمن ہو جاندے نے، تے سارے منہ پھیر لیندے نے۔ یار جے اگر اسی ایدا ساتھ دیتا، سانو کہن گے تسی اپنے باپ دادا دا دین چھاڑ دیتا ہے، نبی پاک دا کلمہ پڑھ کے سدھے رائے آ گئے۔ اللہ اللہ، لوگو میرے آمین امدلال دا ایک کوئی پیغام، ایک کوئی دعوت کی، قولوا لا الہ الا اللہ، اس دی پیغام دی خاطر نبی پاک نے پتھر بھی کھا دے، قولوا لا الہ الا اللہ دی خاطر نبی پاک دے گلے اندر واٹ بھی چاڑے گے، قولوا لا الہ الا اللہ دی خاطر نبی پاک دے چہرے مبارک دے تھپڑ بھی مارے گے، قولوا لا الہ الا اللہ دی خاطر نبی پاک نو مینے بھی مارے گے۔ پھر بھی میرے آمین امدلال نے ایک کوئی پیغام دیتا ہے، قولوا لا الہ الا اللہ۔ لوگوں اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اگر متھا اپنا جھکانا ہی رب دے گھر وچ آ، اللہ دے در تے آ، اینا صفاں دے اپنی پیشانی ٹیک، ویکھی اللہ تینوں کنیاں عزتاں عطا کردا۔ اگر رب نے تینوں اکو بیٹا بنایا ہے، اکو سر دیتا ہے، لوگوں پھر رب بھی ہے کہ اپنی پیشانی چکانی ہے، کسے پیر دے اگے نہیں، کسے دربار دے اگے نہیں، رب دے در تے آ، ویکھی اللہ تینوں کنے رنگ لاندا۔ اقول قولی ھذا استغفر اللہ و اتوب الیہ۔